أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز بھائیو بزرگو، اج دے خطبہ جمعہ دے اندر نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دعا دے حوالہ دے نال گفتگو کرانگا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا امت واسطے رحمت ہے. آپ نے صحابہ اکرام واسطے دعاواں فرمائیاں، اپنی امت واسطے محبوب نے دعا فرمائی. اور اس بات کا بھی خیال رکھنا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دعا اپنے رب کول کر دے، جو مانگ دے اپنے رب کولو مانگ دے. اور جس انسان دے ذہن دے اندر اس بات دا مغالطہ ہے کہ اللہ بھی مشکل کشا ہے اور نبی بھی مشکل کشا ہے، اگر اللہ دے رسول مشکل کشا ہون پھر رب کولو دعا کرن دی ضرورت نہیں. جو مشکل مند انسان میرے پیغمبر کو دعا دی درخواست کردہ، اللہ دے رسول اس نو فرماندے جا بھائی تیرا کام ہو جائے گا. اے نہیں فرمایا جس صحابی نے دعا دی درخواست کی دی ہے محبوب میرے واسطے دعا کرو، اللہ دے ربی نے رب دے سامنے اپنے دامن نو پھیلایا، اپنے ہاتھ پھیلا کے انہاں واسطے رب کو لو دعاواں فرما دیتیاں. اور پیغمبر علیہ السلام نے جنہ دے حق اندر دعا کیتی ہے اللہ نے انہاں نو اپنی رحمت دے نال نواز دیتا ہے. تو حضرات پاک پیغمبر علیہ السلام اس دنیا تو تشریف لے جا چکے نے. آج بھی انسان پریشان ہو جائے، کاروباری معاملات دے اندر پریشان ہو جائے، کوئی گھریلو پریشانی ہو جائے، معاملات دے اندر انسان پریشان ہو جائے تے او آپ بھی اللہ کو لو دعا کر دے. بعض دفعہ نیکوکار شخص کو لو اپنے واسطے دعا کروا لیندہ ہے، کوئی کسے امام کو لو دعا کرواندہ ہے، کوئی کسے خطیب کو لو دعا کرواندہ ہے. اللہ
دے ولی کو لو دعا کرواندہ ہے۔ حضرات تو کتنے خوش نصیب نبی پاک دے صحابہ، او جماعت کتنی اعلیٰ جماعت ہے، او جماعت کتنی بہتر جماعت ہے، او خوش نصیب کیسے کہ جنہاں نے پاک پیغمبر علیہ السلام کو لو اپنے واسطے دعاواں فرمائیاں۔ کوئی حاجت کوئی پریشانی ہے، کوئی مسئلہ بن جاندہ تو صحابہ میرے پیغمبر کے عرضہ کر دے، محبوب ساڈے واسطے دعا فرما دیو۔ اللہ دے نبی اونا دے حق اندر دعا فرمان دے، اور رب نے نبی دی دعا نو امت واسطے رحمت بنایا ہے۔ رب فرمان دے نے سونیا اینا واسطے دعا کریا کر، اور تیری دعا دے نال اینا نو سکون میسر ہو جائے گا۔ آؤ قسمتہ والے، اور ساڈا بھی دل تے تڑپ دا تمنا تے دل اندر پیدا ہوندی ہے، کاش اسی بھی اس وقت موجود ہوندے جدو صحابہ نے محبوب کو لو دعاواں کرائیاں۔ پر میں صدقے جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی امت واسطے، وہ امت مشرق دے اندر رہنے والی ہوئے، امت مغرب شمال و جنوب دے زمین دے جس خطے تے بھی محبوب دی امت دا کوئی فرد بشر زندگی گزار رہا ہے، اور قیامت تک آن والے واسطے میرے آقا نے رحمت دی دعا فرما چھڑی ہے، اور آپ نے کچھ اعمال دسے کہ جیڑا بندہ اے عمل کردہ جائے گا انہوں اللہ دے نبی دی دعا پہنچ جائے گی۔ ان دے واسطے محبوب نے رحمت دی دعا کر چھڑی ہے۔ آؤ اصل تے گھالے ہوئے جندے تے میری رب دی رحمت نزول ہو جائے۔ اللہ جنہوں اپنی رحمت دی اندر ٹھانپ لیندہ ہے، اللہ دا جس بندے تے اپنی رحمت دا نزول ہو جائے او بندے دیاں اللہ پریشانیاں دور کر دیندہ ہے۔ رب دیاں رحمتہ ہو جائے بے اولادیاں نو اللہ اولاد دے دیندہ ہے۔ رب دیاں رحمتہ ہو جائے مقروضہ دے اللہ قرض ادا کر دیندہ ہے۔ رب دیاں رحمتہ ہو جائے اور بیمار دیاں اللہ بیماریاں دور کر دیندہ ہے۔ مالک دی رحمت ہو جائے پریشان حال بندیاں دیاں پریشانیاں اللہ ختم کر دیندہ ہے، اور گل تے ساری رب دی رحمت نالے اور دعاواں کرے کر جیڑی دعا مشکل دے اندر بابا جی آدم تے اماں جی حوا علیہ السلام نے دعا کی تھی، اونا دعاواں کیڑیاں کی تیاں ربنا ظلمنا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ حضرت آدم علیہ السلام تے ماں جی حوا ایک ہوئی دعا رب کو لو کر دے رہا ہے، اور اپنی جڑی غلطی ہے ان دیاں معافیاں رب کو لو مانگ رہے نے، آندے نے اللہ اسی اپنی جانا تے آپ ہی ظلم کر بیٹھے آؤ اور گناہگارا پریشان آؤ، اللہ کو لو دعاوں کریا کر۔ رب العالمین اپنے محبوب نو کی فرما رہا نے، فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اے میرے سونیا اینا واسطے دعا کرو، تہاڈی دعا اینا واسطے اطمینان قلب ہو جائے گی۔ واللہ سمیع علیم۔
اللہ خوب دیکھن والا بھی ہے تے اللہ خوب سنن والا تے جانن والا ہے۔ ان واسطے دعا کرو۔ میرے آقا نے پھر صحابہ واسطے دعا فرمایا، میں صدقے تے قربان جاواں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں چھوٹی جی عمر داواں، میری خالہ میمونہ رضی اللہ تعالی عنہ اے اللہ دے پاک پیغمبر دی پیاری بیوی ہے۔ ایک دن میں اللہ دے نبی دے گھر چلا جانا تے اپنی خالہ میمونہ نو کہن لگیا، اے میری خالہ جان آج میں تو آڈے گھر ہی رہنا ہے۔ خالہ ہے اے اللہ دے نبی دی خواہ بیوی ہے، حضرت عبداللہ بن عباس دی خالہ ہے۔ کہن لگے اللہ دے نبی دی بیوی نو آج میں تو آڈے گھر ہی رہنا ہے۔ خالہ میمونہ فرماندیاں نے بیٹا رہ جانا۔ حضرت عبداللہ رات دا وقت ہو جاندہ ہے، جدو پاک پیغمبر تہجد دی نماز واسطے بیدار ہوں دے دل وچ خیال کیے، ارادہ کیے کہ میں اللہ دے نبی دیاں اداواں ویکھاں گا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو تہجد دی نماز دے وقت آقا اٹھ دینے، آپ دے بیدار ہون تو پہلے نا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے پانی برتن دے اندر پار کے اللہ دے نبی دے وضو واسطے رکھ دیتا ہے۔ میرے آقا تہجد واسطے اٹھ دینے، آپ وضو فرما لگ دینے تے آقا فرما دینے، میمونہ اے پانی کنے رکھے آئے، اے میری میمونہ اے پانی کنے رکھے آئے۔ اماں جی جواب دیں دیا نے، محبوبہ اس بچے عبداللہ نے پانی رکھے آئے، تو آڈے وضو واسطے اس بچے عبداللہ نے پانی رکھے آئے۔ میرے نبی دا دل ناراضی ہوئے آئے، آقا انہیں خوش ہو جاندے نے، آپ دعا فرماندے نے، اللہم علمہ التاویل، اللہم علمہ التاویل وفقہ فی الدین۔ اللہ عبداللہ نو علم دی، اللہ قرآن دی سمجھ عطا فرما، اللہ عبداللہ نو علم دی سمجھ عطا فرما، قرآن دا فہم عطا کر دے، اللہ عبداللہ نو علم دی سمجھ عطا فرما دے۔ اور میرے نبی نے خوشی اندر آکے عبداللہ واسطے دعا کر دیتی ہے، پھر اللہ نے اپنے نبی دی دعا نو کنج قبول فرمایا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ میں صدقے جاواں، آپ دی عمر جے 15 سال دیئے تے 15 سال دی عمر دے اندر اللہ دے نبی دی دعا دی برکت نال اللہ پاک نے انہوں علم دا محدث، اللہ نے قرآن دی تفسیر بھی دا، قرآن دی تفسیر دا علم بھی عطا کر دیتا ہے، اور حدیث دا عالم بھی اللہ نے 15 سال دی عمر وچ بنا دیتا ہے۔ سبحان اللہ وصلی علیہم ان صلاتک سکن اللہم واللہ سمیع علیم۔ فرمایا سونیا انہاں واسطے دعا کریا کرو، تو آڈی دعا نال انہاں دے دلانو اطمینان مل جائے گا، سکون مل جائے گا۔ میرے آقا مدینے تشریف لے گئے، حضرت انس کو رضی اللہ تعالی، حضرت انس رضی اللہ تعالی عنہ 10 سال دی عمر دا بچہ ہے، میں صدقے جاواں
ماں میرے پاک پیغمبر دے کول حضرت انس نو نال لے آئے اما جان میرے آقا دے کول آ جاندیاں نے آندیاں نے محبوبہ میرے کول تے اور ہے ہی کچھ نہیں اللہ دے رسول میرے کول اور تے کوئی چیز نہیں محبوبہ میرا 10 سال دا بچہ ہے اے میں تواڈے کول لے آندا ہے اللہ دے رسول اس بچے نو اپنی خدمت واسطے قبول فرما لو آقا زندگی واسطے تواڈیاں خدمتاں کرے گا کتنا قسمت والا بیٹا او ماں دی مسوچا مقدر بھی کیسے نے جن نے خادم بنایا اپنے بیٹے نو تے میرے محمد دا خادم بنایا آج تے بندہ خواہش رکھدا میرا بیٹا کسے وزیر دے قریب چلا جائے میرا بیٹا کسے بادشاہ دے قریب چلا جائے لیکن اماں جان اپنے بیٹے انس نو میرے آقا دے کول لے آندیے محبوبہ اے میرا 10 سال دا بچہ ہے انو اپنی خدمت واسطے قبول کر لو تے نالم دے واسطے دعا فرما دیو میرے آقا نے خدمت واسطے حضرت انس نو قبول فرما لیا اور پھر ساری زندگی جناب انس میرے نبی دی خدمت کر دے رہنے تے اللہ دے نبی نے دعا فرما دیتی ہے اللہ انس دی عمر وچ بھی برکت فرما دے اللہ انس دی اولاد وچ بھی برکت فرما دے تے اللہ میرے انس دے مال وچ بھی برکت فرما دے میرے آقا نے دعا کر دیتی ہے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ دی زندگی دے اندر اللہ نے انیاں برکتہ پائیاں نے حضرت انس 100 سال دی عمر پا کے فوت ہوئے نے میرے نبی دعا کر دیتی ہے اللہ انس دی عمر وچ برکت فرما دے اللہ پاک نے انیاں برکتہ پائیاں نے 100 سال دی عمر پا کے حضرت انس اس دنیا تو تشریف لگانے تے میرے آقا نے دعا فرما دیتی ہے اللہ انس دی اولاد اندر برکتہ فرما دے حضرت انس دے پتر تے پوتے 100 تو اوپر چلے گئے اللہ نے نبی دی دعا نال حضرت انس دی اولاد وچ بھی برکتہ فرمایا میرے آقا نے دعا کر دیتی ہے اللہ انس دے مال وچ برکت فرما دے انیاں برکتہ حضرت انس فرماندے نے میرے مدینے دے اندر باغ اے باغ جیڑا اے سال وچ 2 دفعہ پھل دیا کردا باقی باغ ایک دفعہ پھل دیندے نے جیڑا باغ میرا ہے اے سال دے اندر 2 دفعہ پھل دیا کردا تے نال حضرت انس فرماندے نے میرے باغ دے اندر ایک بوٹا ایسا ہے اور اندیاں خوشبوواں اگر کوئی سونگ دائے تے اندی خوشبو کستوری نالو بھی اللہ آندی سی حضرات نبی دی دعائے نا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم کوئی آ رہے ہیں حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہم ایک دن گھر گئے آپ نبی دے صحابی نے حضرت ابو ہریرہ آپ میرے نبی دے صحابی نے آپ میرے پیغمبر دے کول دن رات دین سکھن واسطے اللہ دے رسول دے قدمات دے اندر بیٹھن والے کون ابو ہریرہ اللہ اللہ جڑے بہت زیادہ
زیادہ حدیثہ بیان کرنے والے صحابہ بھی ہم دے سن ابو ہریرہ تو بڑیاں حدیثہ بیان کرنا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے ان دی ایک وجہ ہے بھی سی انصاری تے مہاجر صحابہ اپنے اپنے کمہ وچ لگے رہندے کوئی تجارت کر دے اے مہاجر صحابہ اے تجارت وچ لگے نے انصاری صحابہ کھیتی باری وچ لگے نے تے میں نہ تجارت کرنا نہ میں کھیتی باری کردا تے میں اللہ دے نبی دے کول ہی بیٹھا رہندا میں اللہ دے رسول دے کول ہی رہندا اللہ دے نبی کولو میں علم سکھدا رہندا میں اللہ دے نبی کولو دین سکھدا رہندا ایک دن اللہ دے نبی نو عرضہ کر دینے محبوب جی میں تواڈے کولو علم حاصل کرنا حدیثاں میں یاد کرنا تے محبوبہ اے میں پڑھنا تے یاد کرنا باتیں بھول جاندیاں نے اللہ دے رسول میرے واسطے دعا فرما دیو میں صدقے جاواں میرے آقا نے فرمایا ابو ہریرہ جی اللہ دے نبی فرمایا انج چادر بچھا دیو نا فرماندے نے میں چادر بچھا دیتی ہے میرے پاک پیغمبر نے میرے واسطے دعا فرما دیتی ہے تے دعا کرم تو بعد نا آقا فرماندے نے ابو ہریرہ اے چادر اکٹھی کر کے تے اپنے سینے نال لا لے ابو ہریرہ اے چادر اکٹھی کر کے اپنے سینے نال لا لے فرماندے نے میں نبی دی دعا کی تھی ہوئی چادر نو اٹھایا اپنے سینے نال لگا لیا اور جدو اللہ دی نبی دی چادر میں اپنے سینے نال لگا لئیے اس تو بعد اللہ نے میرا حافظہ اینا تیز کر دیتا ہے جو میں نبی کولو سنی ہے او میرے سینے وچ محفوظ ہو گیا ہے او میرے دماغ اندر محفوظ ہو گیا ہے اینا حافظہ نبی دی دعا نال تیز ہویا ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ نبی دی دعا لوگو رب نے رحمت بنا دیتی ہے اینا حافظہ حضرت ابو ہریرہ دا تیز ہو جاندہ ہے ایک دے نا امیر مدینہ وہ کہہ لگے ابو ہریرہ دے حافظے دے بڑے چرچے نے انہوں بڑیا حدیثہ یاد نے اندہ میں امتحان ہی نہ لے لاوا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نونا امیر مدینہ کہہ لگے ابو ہریرہ آج میرا دل کردہ ہے میں تیرے کولو نبی پاک دیاں حدیثاں سن لاوا آ بینا میں نو اللہ دے نبی دیاں حدیثاں سنا دیو اللہ دے رسول دی حدیثاں بیان کر دیو دجھے پاسے چھپ کے ایک چھپا کے ایک کاتب نو بٹھا دیتا ہے وہ کاتب نو امیر مدینہ کہندہ ہے میں ابو ہریرہ کولو حدیثہ سناں گا جیڑی حدیث ابو ہریرہ سنائے وہ حدیث تو لکھ دا جانا ہے اس حدیث نو نوٹ کر دیا جانا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث سنا رہنے کاتب چھپ کے لکھ دا جا رہے ہیں حتیٰ کہ حدیثہ سنان دے گئے کاتب لکھ دا جا رہے آئے اللہ اللہ حضرت ابو ہریرہ آخر بند ہو گئے خاموش ہو جان دینے ایک سال دا عرصہ گزر گیا ہے او امیر مدینہ نے جیڑیاں حدیثہ لکھوائیاں سن او حدیثہ محفوظ رکھ لیا نے ابو ہریرہ دا امتحان جو لگے آئے سال گزر گیا ہے امیر مدینہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو پھر کہن
لگے ابو ہریرہ میرا دل کردا ہے اج مینوں پھر نبی دیاں حدیثاں سنا دے تے نال اے وی سنا او جیڑیاں اج تو سال پہلے تو سنائیاں سن او ہوئی حدیثاں اج مینوں سنا دے میں صدقے جاواں ابو ہریرہ دے حافظہ نبی دی دعا دا کنا اثر ہے حضرت ابو ہریرہ نو اللہ نے کنا حافظہ عطا کیتا ہے اسے کاتب نو انج چھپا دیندا ہے امیر مدینہ او حدیثہ دی لسٹ پکڑا دیندا ہے ذرا خیال کرنا دوجے پاسے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نا میرے نبی دیاں حدیثاں بیان کر لگ پہ آئے جیڑیاں سال پہلے ابو ہریرہ نے امیر مدینہ نو حدیثاں سنائیاں سننا اج سال بعد ہوئی حدیثاں وہ بیان کر دے جا رہے ہیں وہ پڑھ دے جا رہے ہیں امیر مدینہ بھی سندا جا رہا ہے کاتب بھی ویندا جا رہا ہے کاتب کہن لگیا اور سال پہلے جس انداز نال جیڑے الفاظ سال پہلے ابو ہریرہ دی زبان وچوں نکلے نے اوہی الفاظ سال بعد بھی اوہی نکلے نے ایک حرف دا بھی اگا پچھا نہیں ہویا حضرات کنا اللہ نے حافظہ عطا کیتا نبی دی دعا نال اور ساڈا سی اج گل کریے اج کوئی بات کریے ایک گھنٹے ادھے گھنٹے بعد بندہ پوچھے یار کی گل کیتی ہے انہاں الفاظ وچ رد و بدل ہو جائے گا انہاں بولیاں وچ تبدیلی ہو جائے گی واہ ابو ہریرہ میں تیری عزت عظمت تو صدقے جاوا اور تو سال بعد بھی میرے پیغمبر دیاں حدیثاں اوہی بیان کی دیاں اوہ حدیثاں سنائیاں تے اونا الفاظ دے نالی سنا دیتیا پھر کیوں نہ کہا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ نبی دی دعا مل گئی ہے نا یہ نا حافظہ اللہ پاک نے پیارے ابو ہریرہ نو عطا کیتا ہے ایک دن شادی نماز پڑھی ہے نماز تو بعد نام انج کچھ صحابہ بیٹھے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے ساتھیوں میں نے یہ تے دسو نا آج نبی پاک نے پہلی رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد کیڑی سورت تلاوت فرمائی ہے دوسری رکعت دے اندر آج نبی پاک علیہ السلام نے سورہ فاتحہ تو بعد کیڑی سورت نو تلاوت کیتا صحابہ خاموش نے کسے نے جواب کوئی نہیں دیتا آج سانو بھی کوئی پوچھے نا آج مغرب دی نماز پڑھیے مولی صاحب قاری صاحب نے مغرب دی نماز پڑھ کے بندہ عشاء ویلے مسجد وچ آندا ہے پوچھیا جایا جو مغرب دی نماز اندر مولی صاحب نے قرآن دا کیڑا حصہ تلاوت کیتا ہے اسی بھی اگر سانو پتہ ہی نہیں نماز دے پڑھ کے چلا گیا پر پتہ ہی نہیں صحابہ خاموش نے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دی پاک پیغمبر نے عشاء دی پہلی رکعت اندر آج اے سورت تلاوت کیتی ہے عشاء دی دوسری رکعت اندر اللہ دے نبی نے آج آ سورت تلاوت کیتی ہے ایڈا حافظہ تیز ہے تے برکت کندی ہے میرے نبی دی دعا دی برکت ہے اللہ دے نبی دیاں دعاواں دیاں برکتاں نے اے خوئی ابو ہریرہ ایک دن اپنے گھر بیٹھے ہوئے نے گل قسمت دیئے نا آپ سے صحابی نے تے ماں اجے تک مسلمان نہیں ہوئی ماں میرے نبی نو مندہ بول دیئے ماں میرے پیغمبر نو مندہ بول دیئے حضرت ابو ہریرہ ایک دن گھر آئے نے تے ماں
اللہ دے نبی نو مندہ بولن لگ پئی ہے تے اونا قدمہ دئی جناب ابو ہریرہ میرے پیغمبر دے کول آ جاندے نے تے آکے آمدے نے محبوبہ میری ماں توانو مندہ بول دیئے تے اللہ دے نبی ماں بے شک ہے پر میرے کولو برداشت نہیں ہوندہ اللہ دے رسول میری ماں توانو مندہ بولے میرے کولو برداشت نہیں ہوندہ تے آقا فرماندے نے پھر ابو ہریرہ کی آنا ہے تے آندے نے محبوبہ میری ماں واسطے ہدایت دی دعائی فرما دے ہو اللہ دے رسول میری امی واسطے ہدایت دیاں دعا کر دے ہو تے میرے آقا دعا کرن لگ پیندے نے اللہم اہد ام ابی ہریرہ اللہم اہد ام ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی مانو ہدایت دے دے ادھر میرے آقا دعا کر دے نے ادھر حضرت ابو ہریرہ نے دعا لگا لئیے دل وچ یقین ہو گیا کہ میرے نبی نے دعا کی دیئے اللہ میرے نبی دی دعا نو قبول کر لے گا ابو ہریرہ دوڑا لگام دے نے نٹھ دے نا اپنے گھر پہنچے نے حضرت ابو ہریرہ جدو اپنے گھر پہنچے نا تے دروازہ بندے اندروں پانی ڈگن دیا آواز آ رہی آنے سمجھ گئے دل وچ خیال آ گیا نبی دی دعا دا اثر ہو گیا میں گھر باتے پہنچیا میرے نبی دی دعا پہلے رب دے عرشہ تے پہنچ گئی ہے ابو ہریرہ نے ویکھیا پانی دے ڈگن دی آواز آ رہی ہے تے ماں دیئے بیٹا ذرا ٹھہر جا بیٹا ذرا ٹھہر جا ماں نے غسل کیتا ہے غسل کر کے ماں نے کپڑے پائے نے تے انج دروازے دی کنڈی کھول دیئے تے نالم دیئے اشہد اللہ الہ اے کوئی ماں پہلے چند کریاں میرے نبی نو مندہ پہ بول دیئے تے اوہی نبی نے ان دے حق وچ دعا کر دیتی ہے تے ہم دیئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہد ان محمد عبد ورسولہ ماں کلمہ پڑھ دیئے تے مسلمان ہو جان دیئے خوشی دے نالا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اوٹھوں ہی پیچھے نٹھ دینے کہ میں اللہ دے نبی نو جا کے دس آوا کہ میری ماں نے کلمہ پڑھ لیا ہے تو آدھی دعا دی وجہ نال اللہ نے میری ماں نو ہدایت نصیب کر دیتی ہے ابو ہریرہ اوٹھوں دوڑ دینے تے میرے آقا دے کول آ جاندے نے آمدے نے محبوبہ اللہ نے میری ماں نو ہدایت دے دیتی ہے تے میرے آقا فرماندے نے الحمدللہ پھر بھی اللہ دا شکر نبی ادا کیتا ہے حضرات اللہ دے پاک نبی نے اللہ دا شکر ادا کیتا ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ میرے نبی دعا کر رہے ہیں جن دے واسطے نبی دعا کر دیتی ہے نبی دی دعا ان دے واسطے رب نے رحمت بنا چھڑی ہے اور نہیں ہو سمجھے قید سالیاں پہ گئیاں نے میرے آقا خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں اللہ دے پاک پیغمبر انج خطبہ دے رہے ہیں ایک بندہ اٹھ بیندہ ہے آمدہ محبوبہ
مدینے دے اندر قحط سالیاں پہ گئیاں نے آقا بارش نہیں بس رہی دعا فرما دیو کی کرو دعا فرما دیو اللہ کنیاں قسمتاں والے جڑے محبوب کولو دعا کروا رہنے آقا جی دعا فرما دیو میرے آقا منبر تے کھلوتے نے اللہم اسقِ عبادکا و بہائمکا وانشر رحمتکا و احیی بلدک المیت میرے آقا نے رحمت دی بارش دی دعا کر دیتی ہے ادھر نبی پاک دعا کر دینے صحابہ فرمان دینے جدو اسی جوان پڑھنے واسطے آئے ساں او دو آسمان بالکل صاوے سورج نکلیا توپ نکلی ہوئی ہے دے جدو نبی پاک نے دعا فرما دیتی ہے آقا نے بارش دی دعا کی تھی ہے واپس گیا نبی دعا کی تھی ہے تے آسمان تو بارش وصل لگ پئی ہے آسمان تو بارش وصل لگ پئی ہے اسی گیا تے وس دی بارش ویچے گھر چلے گیا ایک دن بارش نہیں 2 دن بارش دا سلسلہ نہیں رہا حتیٰ کہ 7 دن تک بارش برس دی رہی ہے آئندہ جمعہ آگے آئے او بندہ ہی پھر کھڑا ہو گیا ہے محبوبہ پہلے تے بارش آئی نہیں سی اللہ دے رسول پہلے بارش وسی نہیں تے تا پریشانیاں محبوبہ انہیں اینی بارش پہ گئی ہے اللہ دے رسول پانی پانی ہو گیا ہے میرے اللہ میرے نبی نے اے نہیں آکھے اللہ بارش بند کر دے بلکہ آقا فرمایا جگلی دا اشارہ چکیا اللہم حوالینا اللہم حوالینا والینا صحابہ فرمان دینے نبی پاک نے انگلی دا اشارہ کیتا ہے اللہ انہیں جتے لوڑے بارش ہوتے لے جا صحابہ فرمان دینے جدر نبی دی انگلی دا اشارہ جاندہ ہے ادھر بدل جا رہے ہیں اللہ اللہ آئے ساتے بارش واسدی ویچ آئے سا جدو نبی نے امدہ جمعہ اے دعا فرما دیتی ہے اللہ ان مدینے والے انہوں بارش دی لوڑ نہیں رہ گئی نبی نے انگلی دا اشارہ کر دیتا ہے ادھر بدل چلے جاندے نے صحابہ فرماندے نے مسجد وچوں جمعہ پڑھ کے نکلے آتے توپ لگی ہوئی ہے بارش تھم جاندی ہے سورج نکلے آندہ ہے وَصَلِّ عَلَيْهِمْ اِمْنَ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ سبحان اللہ او منگیا نبی نے تے رب کولو کندے کولو رب کولو منگیا ہے جیڑے رب کولو نبی مانگ دے رہے دعاواں کر دے رہے آدم تو لے کے میرے محبوب تک او بندیا اس رب کولو مانگ لیا کر آجا مانگ لے جو کچھ چانا ہے آجا مانگ لے جو کچھ چانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے رب دیا بندے نے کالا ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اور میرے آپ بندیا میرے کولو مانگ لے میرے کولو دعاواں کر لینا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوے غیرہ دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ
مینوں ملن دا لگدا کرایا نہیں او پاک بدن جائے تے کرایا لگ جائے علی حجویری دی قبر تے جائے تے کرایا لگ جائے کسے مولوی کول جانے میرے واسطے دعا کرو منگو رب کولو تد وی کرایا لگ جائے آیا مینوں ملن دا لگدا کرایا نہیں ایتھے ہی جمعے دے خطبے وچ بیٹھا ہے اور زبان بھی نہیں ہلاندا دل دیاں تارا دل والے رب نال جوڑ چھڑیاں نے دل دل وچیاں نے اللہ میری پریشانی دور کر دے دل دیاں تارا دل والے رب نال جوڑ لیاں نے بیمارا دل دیاں تارا رب نال جوڑیاں نے اللہ فرماندے نے بندیا تو تار میرے نال ملائی تے میں تیریاں دعاواں نو قبول کر لواں گا مینوں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ اویخ ایک بیمار ہے میرے تے تو آڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اندی بیمار پرسی واسطے آقا تشریف لے آئے اے بیمار سے آبی بڑا کمزور ہو گیا ہے بہت زیادہ کمزور جسم بالکل ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہے تے آقا فرماندے نے پروانیاں تینوں کی ہو گیا ہے ایڈی بیماری لیک ہو گئی ہے کہ تیرا جسم ہی ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہے اور کی کوئی دعا نہیں کی تھی تے او بندہ آمدہ محبوبہ میں ایک دعا کی تھی ہے میں ایک دعا کر دیتی ہے آقا فرماندے نے کی دعا کی تھی ہے آمدہ محبوبہ میں ایک دن رب دے ترلے کر دیا رب کو لو دعا کر دیا میں یا رب نو کہنا اللہ میں نو دنیا تے دکھ پہنچا لے اللہ جیڑیاں تکلیفاں میں نو دنیا تے پہنچانیاں نے میرے یا ربا میں نو دنیا تے ہی پہنچا لے اللہ میں نو قیامت دے دن دکھ نہ پہنچانا اللہ قیامت دے دکھ بھی دنیا تے دے لے تے میرے آقا نے پتہ ہی کی فرمایا آقا فرمان دینے او پروانے اللہ دی رحمت نو تو اینا ہی محدود کر لے آئے تو آپ تکلیفہ پہ منگنا ہے تے تو کیوں نہیں دعا کی تھی ربنا آتنا ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار آقا فرماندے نے کیوں نہیں دعا کر دیتی اللہ میں نو دنیا ویچ بھی پلائی دے دے تے اللہ آخرت نو بھی میں نو پلائی عطا کر دے بھی اللہ کو لو اے دعا کر لیندہ اوے پاپی یا گناہگارا رب کو لو مانگت بن کے رب دے دردہ سوالی بن کے رب کو لو معافیاں منگیا کر رب کے نہ اکھا وچو آسو گرا گئے او دکھیا اللہ دے دروازے آگے رب کو لے التجاوہ کریا کر دے میرے آقا فرمان دینے اے دعا کردہ ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار دنیا آخرت دی رب کو لو پلائی مانگدا اللہ تیرے تے دنیا ویچ بھی رحمت کر دیندہ اللہ تیرے تے آخرت نو بھی رحمت کر دیندہ تے نال میرے آقا دعا کر دینے اللہ اینو شفا عطا کر دے اللہ اینو شفا دے دے نبی دعا کی دیئے اللہ نے انو شفا عطا کر دیتیاں نے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ
نبی دی دعا امت واسطے رحمت ہے اور اونا دے دلانوں اللہ سکون عطا کر دیندہ ہے جنہ واسطے میرے نبی نے دعاواں فرما دیتیا نے سبحان اللہ سبحان اللہ ایک مجلس دی اندر میرے تے تو آڈے محبوب پیغمبر امجد تشریف فرمانے آپ تے صحابہ دی مجلس لگی ہے ایک نوجوان آیا تے آکے کہندہ ہے مسلمان ہو گیا ہے تے آکے کہن لگیا اللہ دے نبی جی میں نو اجازت دے دیو ایک چیز دی محبوبہ اجازت دے دیو میں اس چیز دا بڑا عادی ہو گیا نبی پاک بیٹھے نے آپ دے صحابہ بھی بیٹھے نے آقا فرمان دینے آن والے آقا دی اجازت لینے آندے محبوبہ میں نو زنا دی اجازت دے چھٹو میں کلمہ پڑھ لیا صحابی بن گیا مرید بڑھ گیا اللہ دے نبی جی میں نو زنا دی اجازت دے چھٹو میرے آقا نے متھے تے وٹ نہیں پایا اللہ دے نبی غصے وچ غیب و غضب اندر نہیں آئے صحابہ پریشان ہو گئے نے ان دے والے کور کور کے ویندے نے کیڑی چیز دی اللہ دے نبی کو لو اجازتہ منگ دا پہ آئے میرے آقا نے اس جوان اپنے کول بٹھا لے آئے بڑے پیار نال اللہ دے نبی بڑیاں محبتاں دے نال آقا فرمان دینے اور نوجوان جیڑی چیز دی اجازت میرے کولوں مانگنا ہے اگر ایکو کام تیری ماں نال کوئی کرے آئے اللہ کتنا انداز میرے نبی دا سمجھان دا فرمایا اگر ایکوئی پھر کوئی بندہ تیری ماں نال کرے آمدہ محبوب میں برداشت نہیں کرانگا اللہ تے نبی میں اس بات نو پسند نہیں کرانگا آقا فرمان دینے تے جندے نال ارادہ کریں گا بھی تے کسے دی ماں ہے وے محبوب نے فرمایا اگر ایک کوئی پھر تیری کوئی بیٹی نال سوچ لوے اللہ دے نبی میں برداشت نہیں کرانگا فرمایا ایک کوئی سوچ رکھ لے جی میں تو نہیں برداشت کردہ او پاں بیٹی والا بھی برداشت نہیں کرے گا میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ تیری پہن دے نال ایک خیال رکھ لوے محبوبہ میرے کولو برداشت نہیں ہو سکے گا میں اپنی پہن دے بارے سوچا میری پہن دے بارے کوئی خیال پیدا کرے فرمایا جندے نال تو کرے گا وہ بھی تے کسے دی پہن ہے محبوب نے فرمایا اگر تیری خالہ دے بارے کوئی ذہن لے آوے ذہن وچ سوچ پیدا کر لوے اندے محبوبہ میں تے برداشت نہیں کرانگا فرمایا جندے وال تو تکیں گا وہ بھی تے کسے دی خالہ ہے نالنج پیشانی یا سینے تے میرے نبی نے ہاتھ رکھ دیتا ہے تے اللہ دے نبی فرماتے نے اللہ اس بندے دے گناہ معاف کر دے اللہ اس بندے دے گناہ معاف کر دے میرے ربا اس بندے دا سینہ برائی تو صاف کر دے محبوب دعا کر دیتی ہے نبی دی دعا دا اینا اثر ہویا ہے نبی دی دعا تو بعد اس بندے نے کدے کسے وال اچھی نظر کر کے ویکنا برداشت ہی نہیں کیتا نبی دی دعا اینا وَصَلِّ عَلَيْهِمْ اِمْنَ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ محبوب دی دعا اللہ نے امت واسطے رحمت بنا چھڑی ہے کڈیاں قسمتہ والے جنہ واسطے میرا نبی دعا کر دارے ہے ایک بی بی نو نا اوے کالے جے سیاہ رنگ دی عورت ہے تے اینو مرگی دا دورہ پہ جایا کردہ اللہ بیمارانو صحت والی زندگی عطا کر دے شاہ تو مالک ہے تو خالق ہے میرے ربا جنہاں نو دنیا وچ دکھ لگا دیتے اللہ بیماریاں وچ مبتلا ہو گئے نے مرد نے یا عورتاں نے بڑے نے یا چھوٹے نے شاہ انہاں نو صحت والی زندگی نصیب فرما دے میرے ربا امتحانہ تے آزمائشہ جھوگے نہیں اے بی بی رنگ دی کالی ہے تے اینو مرگی دا دورہ پیندہ ہے
میرے آقا دے کول آ جاندی ہے تے آ کے آندی ہے محبوبہ میرے واسطے دعا کر دیو اللہ دے رسول میرے واسطے دعا فرما دیو اللہ مینوں اس بیماری تو صحت عطا فرما دے تے میرے آقا فرماندے نے اے بی بی اگر تو اس بیماری دی اندر صبر کر جائے گی تے اللہ اس بیماری دے بدلے قیامت نو تینو جنت عطا کر دے گا بی بی جے تو صبر نال بیماری دے ایام کٹ جائے دورہ مرگی دا پیندا ہے اے بیماری بھی بڑی سخت ہے تے جے بی بی تو صبر نال اے بیماری دے ایام کٹ جائیں گی تے اللہ تینو ایندا بدلہ جنت عطا کر دے گا تے بی بی کہہ لگی محبوبہ جے جنت مل جائے اللہ مینوں جنت دے دے بیماری دے بدلے دنیا دے دکھ تکلیف دے بدلے میرا رب مینوں جنت دے دے تے محبوبہ پھر میں بیماری نو ہی پسند کر لواں گی میری اس ماں نے کی سوچیا ہوئے گا دنیا دی زندگی تے آج نہیں تے کل ختم ہو جائے گی پتہ نہیں 2 سال یا 10 سال آخر دنیا نو تے خیر بعد کہہ ہی جانا ہے دنیا تے موکی جانی ہے آخرت دی زندگی تے ہمیشہ والی زندگی ہے تے کیوں نہ میں آخرت دی زندگی بہتر کروا لا اب یہ محبوبہ چلو اے دعا فرما دیو میں تکلیف کٹ لینی پر میری نبیہ جدو مینوں دورہ پیندا ہے میری ماں میری بہنوں جمعہ پڑھن والیو میری ویرو تے میرے بزرگوں اس ماں دی سوچ تے ذرا غور کر لا انہیں بھی نبی دا کلمہ پڑھے ہے آج دی میری ماں نے بھی میرے محمد دا کلمہ پڑھے ہے او صحابیہ نے بھی اللہ دے رسول دا کلمہ پڑھے ہے آج دی میری پہل تے میری بیٹی نے بھی اسے نبی دا کلمہ پڑھے ہے ان دی سوچ تے ذرا غور کر جا او بی پتہ ہے کی آمدی ہے اللہ دے نبی بیماری نال ایام کٹ لواں گی ایک دعا میرے واسطے فرما دیو اللہ دے نبی جدو مینوں دورہ پیندا ہے ادو میرے حواس قائم نہیں رہ جاندے مینوں نہیں پتا ہوندا تے محبوبہ میرے جسم تو کپڑا بھی ہٹ جاندا ہے اللہ دے رسول میں بے پرد ہو جانی ہاں حالانکہ بی بی دے وس دی گل نہیں بی بی دے اختیار دی گل نہیں آندی ہے محبوبہ میرے واسطے دعا کر دیو اللہ جدو مینوں دورہ پوے تے میرے جسم دا پردہ محفوظ فرما دے میں بے پرد نہ ہوا بی بی دی سوچ کنی ہے مرگی دا دورہ پیا ہوئے تے میرا چہرہ ننگا نہ ہوئے مینوں مرگی دا دورہ پیا ہوئے میں جسم میرا تڑپ دا ہوئے پر میرا جسم ننگا نہ ہوئے میرا چہرہ ننگا نہ ہوئے اور میرے نبی دی امتیوں بیبیوں کدی تسا بھی یہ سوچ رکھی ہے اے سچی میرے پیغمبر دی صحابیہ جنہیں بیماری برداشت کر لئیے تے بیماری اندر بھی اپنا چہرہ تجھے دے سامنے ننگا کرنا پسند نہیں کر دی میری بہن کدی تو بھی بہ کے سوچ لیا کر اللہ نے تینوں عقل دیتا ہے اللہ نے تینوں دماغ دے دیتا ہے اللہ نے تینوں بیماریاں تو پاک کر دیتا ہے نہ پاگل ہے نہ دیوانی ہے اے میری بہن میری بیٹی نہ تو مجنون ہے نہ تینوں مرگی دا دورہ پیندا ہے بازار وچ جاندے بازار جانی ہے تے تیری ہوش بھی قائم رہندی ہے بیمار بازار جانی ہے تیرا دماغ بھی ٹھیک ہوندا ہے پھر وجہ کی ہے دماغ بھی ٹھیک ہے تینوں مرگی دا دورہ بھی نہیں پیندا تے کیوں میرے رب دا حکم ٹکرانی ہے کیوں نبی دا حکم ٹکرانی ہے کیوں ننگے چہرے اج بازار
بازار وچ پھر دی جا رہی ہے، میری ماں میری بہن کیوں ننگے چہرے اج غیر محرم دے سامنے اپنا چہرہ ننگا کر کے جا رہی ہے؟ اے بی بی ہے بیمار ہے، مرگی دا دورہ پیندا ہے، تے میرے آقا نو غیرت والی عورت، شرم و حیا دی پیکر عورت پتہ آندی کی ہے، محبوب دعا کر دیو اللہ مینو بیماری وچ بے پرد نہ کرے۔ میرے آقا نے دعا کر دیتی ہے، اللہ اس اپنی بندی دے پردے دی حفاظت تو آپ فرما لے۔ صحابہ فرماتے نے نبی دی دعا تو بعد بی بی نو مرگی دا دورہ پہ بھی جامدا، دورہ پہندا پر آپ دے جسم تو کپڑا نہیں سی ہاتھ دا، بیماری جتنی مرضی شدت اختیار کر جامدی پر اس بی بی دے جسم تو کپڑا کدی الگ نہیں سی ہویا۔ اللہ اللہ، پھر میں کیوں نہ کہوں وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ نبی دعا کر دیتی ہے، او جنہ واسطے نبی نے دعا کی دیا، او قسمت والے مرد تے عورتہ جنہ میرے نبی کو لو آکے دعا کروا لیا، کوئی بیمار دعا کروا لیا، کوئی آکے دعا کرواندہ ہے، میرے آقا دعا کر دے جا رہے ہیں۔ اور گجرہ والے دے عباسیہ میرے نبی دے امتیہ آج تیرا بھی دل تے تڑف دائے نا، کاش میں اس وقت ہوندا آقا کولو دعا کروا لیندہ، رحمت دی دعا نبی کولو کروا لیندہ۔ میرے عویرہ میرا نبی امت واسطے اپنے رب کولو دعا کر کے آئے، اور نبی دا امتی قیامت تک آن والا مرد ہوئے یا عورت ہوئے ان دے واسطے اللہ دے نبی رحمت دیاں دعاواں کر چھڑیا نے، ہر بندے واسطے نہیں، جنہیں وہ عمل کرنا ہے ان تو سوچیں گا نبی پاک نے رحمت کی دعا کر چھڑی ہے، ان دے خیر ہی خیر ہے، ایک شراب پیندہ بھی ہے انہوں نبی دی رحمت دی دعا دا کی فائدہ، اور ایک چوری کر دے اس چور نو پیغمبر دی رحمت دی دعا دا کی فائدہ، ایک ڈاکہ مار دے بدماش انہوں ڈاکہ مارن والے نو پیغمبر دی رحمت دی دعا دا کی فائدہ، اور ایک تماش بینی کر دے تاج کھیل کے زندگی برباد کری جان دے انہوں میرے پیغمبر دی اور رحمت دی دعا دا کی فائدہ ہے۔ محبوبہ او تیری امت دے کیڑے قسمت والے جنہ واسطے محبوب رحمت دی دعا کر گیا۔ میرے آقا فرمان دینے جیڑا بندہ عصر دی نماز تو پہلے کندے تو پہلے عصر دی نماز تو پہلے بی بیو تسی بھی سنو تے بی بیاں ماما پہنا بھی سن لین، اگر چاندے ہو نبی دی دعا رحمت مل جائے، جیڑی رحمت دا سوال نبی کر گیا ہے امت واسطے، اگر تمہیں چاہنے مینو نبی دی دعا حاصل ہو جائے، نبی دی دعا مینو مل جائے، پھر عمل تو کری جا۔ میرے محبوب نے فرمایا جیڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھ لیندہ ہے، عصر دی نماز تو پہلے جیڑا بندہ 4 نفل پڑھ لیندہ ہے، سنتا کہہ لے نفل کہہ لے، 4 رکعتاں جیڑا بندہ عصر دی نماز تو پہلے پڑھ دے، مرد پڑھ لوے یا عورت پڑھ لوے ان دی قسمت دا سودا ہے۔ میرے اللہ میرے نبی نے اس بندے واسطے رب کولو رحمت دی دعا کر چھڑیے، اللہ اس بندے تے اپنی رحمت کر دے، اللہ اس بندے تے اپنی رحمت کر دے جیڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھ لیندہ ہے۔
معلوم ہویا ہن تو نبی پاک دی دعا حاصل کرنا چاہنا ہے تے پھر عصر تو پہلے 4 نفل پڑھ لیا کر اور کنہ کو زیادہ وقت لگے گا میں دعا کرا تے وہ اثر نہ پائے دنیا دا پیر دعا کرے تے وہ اثر نہ پائے مولوی ولی دعا کرے وہ اثر نہ پائے اور جیڑا اثر میرے محمد دی دعا وچ رب نے رکھے ہے نبی دی دعا نو ہی رب نے رحمت بنا چڑے ہے اگر چاہنے تینوں رب دی رحمت میسر آ جائے رب دی رحمت دا طلبگار ہے تے پھر آج تو بعد تحیہ کر لے میں عصر دی نماز تو پہلے 4 نفل پڑھاں گا چنے نفل 4 رکعتاں پڑھاں گا تے 4 رکعتاں پڑھ دیا وقت لگ دا کوئی نہیں تے اللہ تینوں نبی دی دعا نصیب کر دے گا جن دے واسطے نبی دعا کرے اندے تے اللہ دیاں رحمتاں دا نزول ہو جاندہ ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اور دعا پانا یکے قدم رکھ لے میرے آقا فرماندے نے رحم اللہ رجلا قام من اللیل فصلا اللہ دے نبی دعا کی کر دینے اللہ میری امت دے اس مرد تے رحمت کر دے اللہ میری امت دے اس مرد تے رحمت کر دے کیڑا مرد جیڑا رات نو اٹھ دے تے تہجد دی نماز پڑھ لیندا ہے رات نو اٹھ دے فجر دی نماز تو پہلے عشاء دی نماز تو بعد جدو تیرا دل چاہے عشاء دی نماز تو فوراً بعد تو تہجد دی نماز پڑھے گا تیری تہجد دی نماز عشاء دی نماز تو فوراً بعد بھی رب قبول کر لوے گا اور رمضان میں ایک ہوئی تراویاں یہی تہجد دی نماز ہے جیڑی 3 دن میرے پیغمبر نے عشاء دی نماز تو فوراً بعد پڑھی ہے کوئی بندہ سمجھ ہے رات میں پچھلی رات جاگ نہیں آمدی اور افضل کام تے پچھلی رات ہی پڑھے او تو رب بھی دنیا اسمان تے آ جاندہ ہے تو نماز پڑھے گا رب تینوں چاہتیاں مار کے ویندہ ہوئے گا آئے میرا بندہ پچھلی رات میرے سامنے ہاتھ بن کے نماز پہ پڑھ دے کدے قیام اندر کدے رکوع اندر کدی میرا بندہ سجدے اندر پر میرے بھائی محبوب نے فرمایا اللہ میری امت دے اس بندے تے رحمت کر دے جیڑا تہجد دی نماز پڑھ دے آپ اٹھئے تہجد دی نماز واسطے انہیں ویکے گھر بیوی ستی ہے گھر بیوی آرام کر رہی ہے اٹھیا آپ تہجد واسطے آپ تہجد دی نماز واسطے اٹھے ہیں ان دے دل وچ خیال آیا ہے اے بیوی بھی ستی ہے میں اپنی بیوی نو جگا دے وا اے بھی تہجد دی نماز پڑھ لوے اللہ اللہ میرے آقا فرماندے نے انہیں اپنی بیوی نو اٹھایا اللہ والی اٹھ جا تم ہی تہجد دی نماز پڑھ لے پر بی بی تے نیند دا غلبہ ہے نیند دا غلبہ ہے اٹھ دی نہیں میرے محبوب نے فرمایا او بندہ اپنے چلو وچ پانی لے گئے تے اپنی بیوی دے چہرے تے پانی دا چھٹا مار دے وے تاکہ پانی دا چھٹا چہرے تے وجہ نیند دا غلبہ چلا جائے بی بی بھی اٹھ کے تہجد پڑھن والی بڑھ جائے او کر کڈیاں قسمتاں والا کدی گھر دا نظارہ انج دا تے بنا ایویں تو پریشان ہو گیا ہے ایویں ملنگا پیرا کول پھرنا پہ آئے مینوں دم کرو مینوں تویز دے دیو میرے گھر جنہ دیاں آوازاں نے میرے گھر شیطان دا اثر ہے میرے گھر پانی دے چھٹے بج رہنے میرے گھر خون دے چھٹے بج رہنے او دس پیر جیڑا آپ ہی نماز نہیں پڑھتا تو دے تویز نال تیرے گھر وچ اثر کی ہوئے گا جیڑا آپ ہی نہیں نامدہ نہیں توندہ جنہوں اپنی پاکی پلیتی دا ہی پتہ نہیں وہ تیرے گھر وچ کیویں سکون عطا کر سکتا ہے تیرے گھر وچ سکون دینا تے میرے رب نے دینا ہے آہا اینا پیرا کو
کول کچھ نہیں ملے گا، انہاں تویز فروشہ کول کچھ نہیں ملے گا، اور تیرے مال تیری دولت اندر اگر اندے ایک تویز دیتے پرزے دے نال اور لوگوں برکت ہوندی، اے تینو تویز دے کے 500 لیندہ ہے، تیرے سامنے بانگت تے بھیگ مانگدہ ہے، جیڑا تینو 500 5000 10,000 دا تویز دے کے تیری دکان چلاندہ ہے، تیرا کاروبار چلاندہ ہے، او اپنا گھر دولت نال کیوں نہیں پار لیندہ؟ کیوں بھئی اپنا گھر کیوں نہیں پڑھتا؟ اگر تویز نال تیرے تے اثر ہو سکتا ہے تے اپنے تے کیوں نہیں اثر ہوندہ؟ آپ کیوں 500 تے 1000 تویزہ دا مانگتا جا رہے ہیں؟ پتہ لگیا تویزہ نال اثر نہیں ہوندہ، اثر ہوندہ ہے تے رب دی رحمت نال ہوندہ ہے۔ عطا رب کردہ ہے، رب تو بغیر کوئی ایک پورا بھی دے سکتا نہیں دے سکتا۔ اس واسطے میرے بھائی، میریو ماں، میریو بہنو، آؤ آج تو تجربہ کر لو، اپنے گھران دے اندر نفلی عبادت کر، اپنے گھر دے اندر میری ماں میری بہن اللہ دے قرآن دی تلاوت کرے، اپنے گھر دے اندر میری بیٹی میری ماں میری بہن جیری کہندی ہے میرے گھر جنہ دی آواز ہے، میرے گھر وچ پانی دے چھٹے نے، میرے گھر دے اندر خون دے چھٹے نے، جہاں کسے مولوی کو جان دی ضرورت نہیں، کسے پیر کو جان دی ضرورت نہیں۔ اگر تینو میرے کملی والے آقا دی زبان تے یقین ہے، تینو پیغمبر دی زبان تے اعتماد ہے، اگر اعتماد نہیں کرتا تیرا ایمان نہیں، تو پیغمبر دی آواز زبان تے اگر یقین نہیں رکھدا تو مسلمان کہدا ہے۔ کائنات غلط ہو سکتی ہے پر محبوب دی زبان کدے غلط ہو سکتی نہیں ہو سکتی۔ میرے نبی دی زبان دا ایک ایک جملہ اللہ نے رحمت بنا چھڑے ہے۔ نبی پاک نے فرمایا جس گھر وچ قرآن پڑھیا جائے اس گھر وچ شیطان ڈیرا لا سکدا، شیطان جن تینوں تکلیف نہیں پہنچائے گا۔ تو رب دا ذکر کر میری بہن، اپنے گھر اندر اللہ دے قرآن دی تلاوت کر، اور نفلی نماز فرض نماز بھی عورت کر پڑھتی ہے، نفلی نماز کثرت نال پڑھ دی جا، میرا رب تینو سکون عطا کر دے گا۔ تے جے تہجد دی نماز پڑھے تے میرے آقا فرماندے نے جس بندے نے اپنی عورت نو کرو اٹھائے ہے ان دے چہرے تے پانی دا چھٹا مارے ہے، رحم اللہ رجلا قام من اللیل فصلا، اللہ اس بندے تے اپنی رحمت کر دے۔ تو تہجد پڑھے دعا میرے نبی کر دے تے پھر اللہ دیاں رحمتاں دے نزول کیوں نہ ہو جائے۔ کدی یہ بھی نظارہ دے ویگنا تینوں کوئی پیر اند ہے اینی دال لے کے سڑک تے سوٹ دے تینوں سکون ہو جائے گا۔ تینوں کوئی ملنگ کہندہ ہے اور بکرا چھترہ لے کے کالا بکرا چھترہ لے کے فلان جگہ تے چڑھاوا چھاڑ دے او تے کم کرنا ہے، اور جیڑا کم میرے سونے محمد کہندے نے او کم کیوں نہیں کردا؟ میں پہلی عرض کیتا ہے رب دی رحمت ہو جائے تے سارے معاملے سدھے ہو جاندے نے، رب دی رحمت ہو جائے بیماریاں مک جاندیاں نے، رب دی رحمت ہو جائے بے اولادہ نو اولادہ مل جاندیاں نے، رب دی رحمت ہو جائے پریشانیاں ختم ہو جاندیاں نے، رب دیاں رحمتاں دا نزول ہو جائے، آئیاں سختیاں اپنی رب رحمت نال ڈال دیندہ ہے۔ اے تے دعا مردہ واسطے عورتہ واسطے بھی میرے آقا نے رحمت دی دعا کی دی ہے۔ اللہ اس عورت بھی رحمت کر دے، کیڑی عورت جنہیں رات نو ساری رات ڈرامہ ویکھے آئے ان دے واسطے نبی دعا نہیں جے کر رہا۔ او میرے پیغمبر دی امت والیو بی بیو اس عورت واسطے نبی دعا نہیں کردہ جیڑی بد نصیب فلمہ ویندی ویندی سون گئی ہے، گانے سن دی سون گئی ہے، اٹھ دیئے تے پھر گانے لگا لے، ایک ایڑی قسمت والی عورت ہے جن دے واسطے میرا نبی رحمت دی دعا کر رہے ہیں۔ اللہ اس بی بی تے اس عورت اپنی رحمتاں کر دے جیڑی رات نو اٹھ دیئے تے تہجد
دی نماز پڑھ دی ہے، تہجد واسطے بی بی اٹھی ہے، انہیں ویکیا اندہ خامد ستا ہے، تے میرے آقا فرماندے نے اس بیوی نے اپنے خامد نو اٹھایا، اٹھ تو بھی تہجد پڑھ لے، اے نہیں اٹھدا، تے نبی پاک نے فرمایا عورت اپنے ہاتھ وچ پانی لے کے اپنے خامد دے چہرے تے چھٹا مار دے وے تاکہ نیند چلی جائے تے خامد اٹھ کے تہجد پڑھ لے۔ میرے نبی نے فرمایا جیڑی عورت کم کرتی ہے اللہ اندے تے اپنیاں رحمتہ فرما دے۔ ان دل کردہ محبوب دی دعا مل جائے، نبی دی دعا اسی بھی حاصل کریے۔ جیڑے عمل جیڑا طریقہ میرے محبوب نے دسے ہے اس طریقے تے عمل کر جا۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ حج کردہ جیڑا بندہ عمرہ کردہ حج کرن تو بعد عمرہ کرن تو بعد نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے سر نو مڑا لیندہ ہے، اپنے سر دے وال مڑاندہ ہے، اس طرح نال بالکل صاف کردہ ہے، میرے نبی نے انہاں واسطے رب کولو رحمت دی دعا کر دیتی ہے، اللہ انہاں دے رحمت کر دے۔ صحابی آدھے نے اللہ دے رسول جیڑا بندہ وال کترائے حج تو بعد عمرے تو بعد جیڑا وال کترا لیندہ ہے، میرے نبی نے دوسری مرتبہ پھر فرمایا اللہ جیڑا وال منڈواندہ ہے ان دیتے اپنی رحمت کر دے۔ صحابی پھر سوال کردہ ہے محبوب جیڑا وال کتراندہ ہے، میرے آقا نے فرمایا اللہ ان دیتے بھی رحمت کرے۔ معلوم ہویا حج تے عمرے تو بعد جیڑا وال منواندہ ہے ٹینڈ کروا لیندہ ہے، سارے وال اتروا لیندہ ہے، ان دے واسطے میرے نبی نے 2 دفعہ رحمت دی دعا کیتی ہے۔ کنی دفعہ؟ 2 دفعہ رحمت دی دعا کیتی ہے۔ تے جیڑا وال کترا لیندہ ہے ان دے واسطے 1 دفعہ رحمت دی دعا کیتی ہے۔ معلوم ہویا اگر تینو ذوق ہے تینو شوق ہے کہ میں محبوب دی دعا حاصل کر لا تے پھر جنو اللہ توفیق دے حج دی، جنو اللہ توفیق دے عمرے دی، حج عمرے دی سعادت تو بعد اپنے سر تے ٹینڈ کروا لی کر، اللہ دے نبی دی دعا تینو مل جائے گی، اللہ دی رحمت دا تیرے تے نزول ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ مینو تے توانو قرآن سمجھن دی پیغمبر دی حدیث تے عمل کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ او اللہ عمل کرن دی توفیق دے جنہ اعمال دی وجہ نال پیغمبر دی دعا اللہ نصیب فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔